بندہ مسیح تے بندہ نہیں بنن دیندا خدا نہیں آمن دیندا تے کیویں ہو سکدے پلیت ذکر پلیت ہوندے پاکیں دے ذکر پاک ہوندے اپنے مقدر تے خوش دیجئے محفل پاک نصیب تھئیے نبی دی غلامی دا صدقہ الحمدللہ پاکی بھی حاصل ہو توجہ میری طرف کرنی ہے میں جڑی گل عرض پیا کرے نا نبی دی پاک غلامی دی غلام مصطفیٰ دے حوالے نال قبر دے اندر بھائی عبدالغفار صاحب عبدالستار صاحب توجہ فرمانی ہے بھائیو کے دانے قبر دے وچ پلہا چھوڑیں دے اور اس توجہ نبی دے غلام دا روپ سنو شان سنو حضور فرمائیں دے سوال کریں دے من ربو کا تیرا رب کون ہے توجہ جیسے بلے فرشتے سوال کریں دے نا فرشتے کو آدھے روکو ونجو فرشتے کو قبر جو روک کھڑے دے آکو جڑا منکر نکیر کو قبر جو روکے تے روک کے کھڑا کر چھوڑے ان کو محمد دا غلام کیا نعرہ تکبیر نعرہ رسالت نعرہ تحقیق حتیٰ کہ نعرہ حیدری ماشاءاللہ بات محبت نال بول رہا سبحان اللہ فرشتے کو روک کھڑے دے روک ونجو فرشتے روک گئے اور ذرا توجہ نال سنو فرشتے کو روک کیا کیوں گئے منکر نکیر قبر جو روک گئے کھڑے ہو گئے وجہ کیا ہے فرمایا تسا نہیں پہ دے او دیکھو میری عصر دی نماز قضا پہ تھی دیئے عصر دی نماز قضا پہ تھی دیئے تسا انتظار کرو میں ذرا عصر دی نماز پڑھ گی نا ول تمہارے سوالے کا جواب دینا یارو پتہ ہی لگا جہاں نبی دا غلام ہوئے نا فرمایا غلام مصطفیٰ کو ہوئی بڑھا رانے جہاں کبارے جوان کے عصر دی نماز قضا تھی مرتے یا کہیں نماز کو قضا کرنتے راضی نہ تھی بیتا ان کو محمد دا غلام آکیا اللہ تب سے اچھی بات امام الانبیاء دے پاک غلام توجہ نال سماعت فرماؤ نبی دے پاک غلام دی شان سنو غلام مصطفیٰ دا مقام سنو یا وجہ رب تعالیٰ نے قرآن دے اندر اعلان فرمایا فرما کل ان کنتم تحبون فکر لے کے اپنا جانا یارو قرآن پڑھا